کلاوے ماہی ملے آ جد عشق دی پھائی لائی نی علم کتاباں دور دساون علم کتاباں دے مالک دور ہے لیکن سانو تو وہ دور نظر ہی نہیں سان تو ہر پاسے اسے دے جلوے نظر ساڑیاں نگاہاں تو وہ دور ہے ہی کوئی نہیں لیکن کدوں دا دور کوئی نہیں گت کلاوے ماہی ملیا جد عشق دی پھائی لائی جدو آئے سیر وہ دے تو وار چھڑیا نا اس پھر کے سینے نال چلا سینے نال کدوں لایا جدو جان وہ دے نام تو باری جدن سیر اس کو قربان کر دیتا اسی کربلا لے دے مرید ہیں اسی کربلا لے دے مرید ہیں عاشق سوئی حقیقی جیڑا قتل معشوق دے مننے ہو عشق نہ چھوڑے مکھ نہ موڑے توڑے سائے تلواراں کھنے ہو جت وال ویکھے راز ماہی دا لگے اسے بننے ہو پر سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ بھنے ہو اسی کربلا لیاں دے مرید ہیں انہاں دے مریداں دے اوصاف بھی ہونے چاہیے انہاں دیکھو دین پیچھے گھر دا گھر قربان کر دیتا آخری بیلا بھی آیا نا کہ جس ویلے وہ شمر آپ میں شہید کرنے فرمایا میں نے اپنے رب دی جناب پھر رکھن دے میں نماز آج اسی آکی حسینی ہاں حسین المحبت کرنے مسیح دے نیڑے ہی نہ جا رہی ہے سجدہ دے کے راضی نہ ہوئی ابھی تیرے حسین یوں راہ وفا میں ابن حیدر اٹھے مقتل میں قیامت سی اٹھا کر اٹھے کہتے ہیں عین سرفروشی اس کو سجدے میں گئے امام تو بے سر اٹھے ہر کوئی سجدہ کرتا ہے پھر چاہ لیتا ہے لیکن حسین سجدہ کرنے اللہ دی جناب زمین علیہ دیکھیا اسمان علیہ دیکھیا لیکن بیلی دے بوئے تو سر سجدہ کہنا نہیں اس طرح سجدہ کیتا کہ مرسل میں اچھا سلطان صاحب ہی فرما دیں سجدے و سر چاہیے نا ہمیں کافر کہیں ہزاراں ہو بیلی جیڑا راہ دسیا او دے اتے چل دیاں رہنا او دے اگو رو گردانی نہیں کرنی جہان کے آکھے تے بھامے کے نہ آکھے سانو جہان نال کوئی نہیں یار دی جاری نہ سب بیلی تو علاوہ آج کل دیر مسئلے ہو گئے کوئی گلاں کریں دا کوئی گلاں کریں دا وہ ایک سنگی مینو آکھیا بھائی آج جو نمے مسئلے کریں دے کیا کراں میں آکھیا ساڑھے سامنے 1000 مسئلے کریں دے اے مسئلے ساڑھی سمجھ چلی میری ایک کافی دشیر ہے ہکو ماہی دی گل بھاندی ہور کائی گل سمجھ نہ دی سان ہکو بیلی دی گل سمجھ آئیے باقی دیاں گلاں تو کان بند کر لیں ساڑھے سامنے دمی تو لے کے شام تائی کوئی باز نصیحتہ کرے ساڑھے دل تے یوں برابر یہ کریں کیوں اکھی بڑیاں یار دے دیکھنے انہوں ایویں در در جاتیاں پاس